آج رمضان المبارک کا 10واں روزہ ہے۔ رمضان المبارک کی 10 تاریخ کو فتح مکہ کا دے دے۔ بعض نے بھی رمضان میں لکھی ہے۔ اس حوالے نال کچھ گزارش کراں گا۔ اللہ کریم نے فرمایا اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا۔ محبوب ہم نے آپ کی خاطر آپ کو فتح مبین عطا فرمائی۔ بعض نے آخیا کہ اس کو مراد فتح بدر ہے۔ بعض نے آخیا نہیں، اس کو مراد فتح روم ہے۔ لیکن مفسرین فرماتے ہیں کہ اس کو مراد فتح مکہ ہے۔ جدوں مشرکین مکہ نے اذانہ تے پابندی، تبلیغ اسلام تے پابندی، طرح طرح دیاں اذیتاں تکلیفاں، حتیٰ کہ اتنیاں مصیبتاں کہ میرے نبی نو اور آپ کے صحابہ نو ہجرت کرن تے مجبور کر دیتا۔ فتح مکہ تو 8 سال پہلے میرے نبی نے اپنے غلاموں کو حکم فرمایا، میرے غلاموں تسی ہجرت کر دو۔ غلاموں نے ہجرت شروع کر دی۔ ہجرت کی تھی۔ مکہ میرے نبی دا وطن سی تے وطن ہر کسی نو پیارا ہوندا ہے۔ وطن چھوڑنا بڑا مشکل ہوندا ہے۔ میرے نبی نے جدوں آخری طواف کیتا کعبے دا تے حضور نے فرمایا کعبہ تو مینوں بڑا محبوب ہے، لیکن مکے والیاں نے مینوں ہجرت تے مجبور کر دیتا ہے، اس وجہ تو میں تینوں چھوڑ کے جا رہی ہوں۔ جدوں حضور نے اعلان فرمایا صحابہ نے رشتہ دار چھوڑ دیتے، مال جائیداد چھوڑ دیتے، ہر چیز چھوڑ کے حضور دے حکم دے انہوں نے لبیک آکھیا۔ سرکار دے حکم دی تعمیل کرنیاں سارے نے ہجرت کی، اور آخر دے اندر میرے نبی نے بھی ہجرت فرمائی۔ میرے سرکار بھی مکہ چھوڑ کے مدینہ منورہ دے اندر جلوہ افروز ہو گئی۔ جدوں میرے سرکار مکہ چھوڑیا تے حضور دے نال ایک غلام جدا نام ابو بکر صدیق ہے، اونچی آواز میں حضور نے نام لیا تے سفر شروع کر دیتا۔ سرکار نے بھی مکے تو مدینے آئے۔ اے میرے نبی نے درس دے چھوڑے کہ جدو اسلام پہ مشکل وقت آ جائے پھر چاہے وطن چھوڑنا پوے وطن چھوڑ دیا لیکن اسلام نہ چھوڑے۔ آج اسی ذرا جی نوکری تے زمین دے پیچھے اسلام چھوڑ دینے ہیں۔ اتھے مسلمانوں نے بھی سوچنا چاہیے، سانو اتھو سبق حاصل کرنا چاہیے۔ جدو میرے سرکار نے ہجرت فرمائی پھر فتح بدر بھی ہوئی، فتح احد بھی، خندق بھی۔ اس تو بعد جدو خندق کا موقع آیا کہ اللہ کریم نے ایسی ہوا چلائی جدی وجہ تو کافر سارے نس کے چلے گئے۔ اس تو بعد صلح حدیبیہ بھی ہوئی۔ صلح حدیبیہ اصل کے اندر جو فتح مکہ ہوئی ہے نا، یہ صلح حدیبیہ سمجھو ابتدا ہوندی ہوئی ہے۔ تو
صلح حدیبیہ دی تمہید ہے۔ صلح حدیبیہ دے کچھ شرائط طے ہوئیاں سن۔ کافراں نے شرط رکھی سی کہ جڑا بندہ مکے تو مدینے جانا چاہے وہ نہیں جا سکتا مسلمان ہونے واسطے، جڑا مدینے تو واپس مکے آنا چاہے وہ آ سکتا ہے۔ پھر ایک بندہ مکے تو آیا مسلمان ہونے واسطے میرے نبی دا غلام بنیا، لیکن شرائط رکھی گئی سی۔ میرے سرکار نے فرمایا میں شرائط رکھی ہے لہذا تو واپس مکے چلا جا۔ وہ بندہ واپس چلا گیا۔ ایسی شرطاں رکھیاں گئیاں کہ حضرت عمر نے فرمایا حضور کہ اساں اتنے کمزور ہو چکے ہیں کہ اساں یہ شرائطاں قبول کر لیاں نے۔ میرے نبی نے فرمایا نہیں عمر یہ میرے رب دا حکم ہے، اے دے اندر ہی ساری فتح و نصرت ہے، اے دے اندر ہی ساری کامیابی ہے۔ اس تو بعد کافراں نے ایک میٹنگ بلائی جی اندر ابو سفیان نو بلایا گیا کہ پہلے کافر سی، ایدی وجہ تو کافی جنگاں بھی ہوئیاں۔ جدو انہوں بلایا گیا تے اس وقت انہوں نے آکھا بھئی تو جا مدینے دے اندر صلح حدیبیہ دی تجدید کرا کے آ تاکہ جڑا جنگ ہوئی ہے وہ دا خطرہ ٹل جائے اور سانو کوئی پریشانی لاحق نہ ہو۔ جدو اے ابو سفیان چلیا نا اے ابو سفیان ہے ایدی بیٹی دا نکاح میرے نبی نال ہوئے، اچھی آواز حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی پاک بیوی ہے تے سچے مومنہ دی سچی ماں ہے۔ ایدہ خیال سی کہ 8 سال گزر گئے نے بیٹی نال ملاقات نہیں ہوئی، بیٹی دے گھر جانا پہلے، جدو بیٹی دے گھر جاواں گا بیٹی خوش ہو جائے گی، سرکار دے نال ملنا ملوں آسان ہو جائے گا، گفتگو کرنی مشکل نہیں ہوئے گی، بیٹی استقبال کرے گی باپ سمجھ گئے۔ جدو اے آیا مدینے تے بیٹی دے گھر آیا دل وچ سوچ رہے کہ بیٹی آج استقبال کرے گی، لیکن جدو بیٹی نے دیکھا کہ میرا باپ آ رہے ہیں، حضرت ام حبیبہ نے میرے نبی دا پاک بستر بچھا ہویا سی، سرکار گھر موجود نہیں سی، حضرت ام حبیبہ نے فوراً وہ بستر لپیٹ دیتا۔ اے آ کے بستر تے بیٹھنے لگا تے بیٹی نے فرمایا تو بستر تے نہیں بیٹھ سکتا۔ انہیں آکھا بیٹی 8 سال گزر گئے نے کیا تو منو پہچانیا نہیں، میں تیرا باپ ہاں۔ اس سے بیٹی نے جواب دیتا چاہے تو میرا باپ ہے لیکن تو کافر ہے، مشرک ہے، نجس ہے، پلید ہے، تو بتاں نو پوجن والا ہے، اے اللہ دے پیارے رسول دا بستر مبارک ہے، اے تے صرف پاک ہی بیٹھ سکتا ہے، کبھی نہ پاک اس بستر تے نہیں بیٹھ سکتا۔ انہیں آکھا بیٹی میں تیرا باپ ہاں، مہمانہ دی عزت کری دیئے۔ اس لئے حضرت ام حبیبہ نے فرمایا چاہے تو میرا باپ ہے لیکن ساریاں چیزاں بعد دے بچے سب تو پہلے آمنہ دلال ہے، رشتہ داری بعد اچھ، باپ بعد اچھ، بیٹا بعد اچھ، ہر چیز بعد اچھے، کیونکہ میرے نبی نے فرمایا لا یؤمنو احدکم حتی اکون احب الیہ من والدہ ووالدہ والناس اجمعین۔ میرے نبی نے فرمایا تو آگے جو کوئی بندہ عہدوں تک کامل ایمان والا نہیں ہو سکتا جدوں تک اپنی جان، مال، اولاد بلکہ سارے جہان تو حد کے ملنا پیار نہ کرنا دے۔ فرمایا تو بعد دے وچے پہلے آمنہ دلال اے محبت دا تقاضا ہے، تو مشرک ہے لہذا تیرے نال پیار نہیں ہو سکتا۔ اس لیے علامہ اقبال نے فرمایا سی کہ محمد کی محبت دین حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے، محمد کی غلامی ہے سند آزاد ہونے کی، خدا کے
انہیں کہا تم مشرک ہے، چاہے تم باپ ہے، لیکن تم اتنا پیارا نہیں جتنا پیارا اللہ کا محبوب ہے۔ بیٹی دا رویہ دیکھیا، باپ غصے دے نال اٹھ کے چلا گیا میرے سرکار دی بارگاہ تاکہ صلح حدیبیہ دی تجدید واسطے آکھیا، میرے نبی نے کوئی جواب نہ دیا۔ حضرت ابو بکر صدیق دی پاک بارگاہ چاہیا، آپ نے کوئی جواب نہ دیتا۔ عمر دی بارگاہ، عثمان دی بارگاہ، مولا علی دی بارگاہ چاہیا۔ یہ تو سارے دی بارگاہ جو ہو کے واپس گیا نا، جا کے اپنے قبیلے والے نے دستا ہے کہ میری تے بیٹی نے بھی میرا خیال نہیں کیتا، کیونکہ وہ حضور دی غلام بن چکی۔ میرے دوست، یہ ایک ایسا معاملہ سی فتح مکہ دا، میرے سرکار نے 10,000 دا لشکر تیار کیتا اتباع سے، اور حضور نے کسے نو دسیا نہیں، اس واسطے تاکہ کتے کوئی خون ریزی نہ ہوئے۔ سرکار جان دینا کتنا پیار کرتے ہیں، فرمایا خون ریزی نہیں ہوئی چاہیے۔ اس وقت جدو لشکر تیار ہو رہا سی، سرکار نے کسی نے خبر نہیں دیتی جنگ دی، صرف یہ فرمایا تیاری کر لو جنگ واسطے۔ اس وقت میرے نبی دا غلام نام حاتب ابن ابی بلتا، بدری صحابی ہے، بدر دے نے جنگ بھی کی میرے نبی دے نال رل کے۔ یہ بیوی بچے مشرکین مکہ دے کول مکہ دے چ رہندے سن۔ انہوں جدو خبر ہوئی کہ ہن جنگ ہوئے گی، انہیں اپنے بیوی بچیاں کی ہمدردی واسطے ایک خط لکھیا، سائرہ نامی لونڈی نو دیتا، نال انہوں 10 اشرفیاں میں انعام دتیاں کہ ایک خط تو مکے دے اندر پہنچا دے۔ انہیں اپنی مینڈیاں دے چ سین لیا تے لے کے جدو خط اونٹ تے سوار ہو کے ٹر پئی، ادھر انہیں سواری شروع کی تھی، ادھر میرا نبی جنہوں اللہ نے غیب دے خزانے عطا فرمائے۔ اچھی آواز اے میں بخاری شریف کی حدیث پڑھ رہے، میرے نبی نے فرمایا علی جی آقا آ جاؤ، حضرت زبیر بن عوام تسی بھی آ جاؤ، مقداد بن اسود تسی بھی آ جاؤ۔ جی آقا فرمایا فلان جگہ تے تانوں ایک عورت ملے گی اونٹ دے سوار، اس عورت دے کول ایک خط ہے، جلدی کرو وہ خط لے کے میری بارگاہ چ آ جاؤ۔ وہ خط مکے نہیں جانا چاہیے۔ میرے نبی نے جگہ بھی دسی کہ فلان جگہ تے ملے۔ حضرت علی اپنے دوواں ساتھیاں نال لے کے ٹر پئے، جس جگہ تک میرے نبی نے جا کے نام دسیا تھی، اسی جگہ سے دیکھا کہ عورت اونٹ تے سواری جا رہی۔ حضرت مولا علی سرکار نے اگے جا کے کھڑے ہو گئے، روک اگے گئے، لیکن نگاہاں دے نال انہوں دیکھیا نہیں۔ بولو دے صحیح، اے مومن دا شعار ہی نہیں کہ غیر محرمہ دے چہرے دی زیارت کرے۔ اسے نہیں علامہ اقبال نے فرمایا سی کہ زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، آپ نے نہیں دیکھا۔ اس عورت نے فرمایا بی بی رک جا، رک گئی۔ آپ نے فرمایا جلدی کر، تیرے کو ایک خط جو خط مل دے۔ اس عورت نے آکھا تسی مینوں میرا سامان لٹنا چاہتے ہو، اتنے اور کوئی جگہ اور کوئی بندہ نہیں ہے، لہذا تسی 3 جنے مینوں لٹن واسطے آ گئے۔ انہیں شور مچانا شروع کر دیتا۔ جدو مولا علی نے دیکھا نا تے شیر خدا سن، فرمایا بی بی تو جھوٹ بول سکتی ہے، جنہیں سانوں بھیجے وہ کبھی جھوٹ
نہیں بول سکتا اودی زبان دے تے خدا کلام کرتا ہے اودی زبان جو تے کبھی جھوٹ نکلے ہی نہیں لیکن وہ بی بی نہ منی اس ویلے مولا علی شیر خدا نے فرمایا جلدی کرو خط دے دے ورنہ تیرے جسم دے ٹکڑے ٹکڑے کر دیاں گا جدوں تلوار کٹی تے عورت ڈر گئی عورت نے جلدی دے خط دیتا مولا علی سرکار نے دیکھا تے فرمایا بی بی میں آکھیا سی نا تو جھوٹی ہو سکتی ہے میرا نبی کبھی جھوٹ نہیں بول سکتا جدوں خط لے کے حضور دی بارگاہ چاہے میرے نبی نے خط پڑھیا حاتب ابن ابی بلتہ نے بلایا فرمایا خط تو لکھیا ہے حضور میں لکھیا ہے فرمایا کیوں اس ویلے حضرت عمر کو بڑا غصہ آیا جلالی سن فرمایا حضور مینوں اجازت دو میں اس منافق دی گردن اڑا دیں یہ جی جرت کیمی ہوئی کہ مسلمانہ دی خبر کافرہ نو دے اس ویلے ہاتھ جوڑ دے حضرت حاتب ابن ابی بلتہ نے عرض کی تھی حضور مینوں پتہ ہے تسی سچے نبی ہو لیکن میرے بیوی بچے مکے دے اندر رہندے سن باقی جڑے ہجرت کر کے آئے نے انہاں دے رشتہ دار مکے دے وچ ہیں میرا کوئی رشتہ دار اوتھے باقی نہیں رہ گیا صرف میرے بیوی بچے رہ گئے نے میں اس واسطے خط بھیجیا سی تاکہ اہل مکہ تے احسان ہو جائے میرا اور میرے بیوی بچیاں نو تکلیف نہ پہنچے میں صرف اپنے بیوی بچیاں دے احساس واسطے خط بھیجیے جب ایک گل کی نا تے میرے نبی نے فرمایا حاتب نے سچ آکھے حضرت عمر نے آکھا حضور دی گردن نہ اڑا دیے میرے نبی نے فرمایا نہیں یہ بدری صحابی نے بدر شامل ہوئے نے تے بدر تے جڑے شامل ہوئے سن اللہ نے فرمایا سی اے اعمالوا ما شئتم قد غفرت لكم کہ ہونے جو بھی کرن اللہ انہاں نو جنت عطا فرما دی میرے دوست اس تو بعد جب میرے نبی دا 10,000 دا لشکر تیار ہو کے چلے آنا مدینے تو روانہ ہویا یہ رستے کے اندر ایک کتیا دے بچے سن وہ کتی اپنے بچیاں نو دودھ پلاندی ہوئی سی میرا نبی کتنا کریم ہے میرے نبی نے اپنے غلام حضرت جریر نو فرمایا کہ تو ایتھے کھڑا ہو جا تاکہ لشکر انہیں بچیاں نو کچل نہ دے کسے کتی دے بچے دی تکلیف ہی میرا نبی برداشت نہیں کر سکتا تے تسی خود دیکھ لو انہوں اپنی امت کے نام کتنا پیار ہو گیا اچھی آواز نہ سارا لشکر چلا گیا مکے تو کچھ تھوڑے جے فاصلے تھے ایک جگہ مرز زہران مقام ہے اس جگہ تے میرے نبی نے فرمایا خیمے لا دیو خیمے ذرا دور کر کے لوائے رات دا وقت سی میرے نبی نے فرمایا ذرا آگ جلا دیو آگ جلائی گئی حضور نے اس واسطے آگ جلائی تاکہ مکے والے جو دیکھیں گے کہ 10,000 دا لشکر ہے تے ایتھے جنگ دی ضرورت نہیں کرن گے اور کسی دا خون نہیں ہوئے گا خون ریزی تو ہر بندہ محفوظ رہ جائے گا جدوں آگ جلائی گئی ابو سفیان نو اور چند بندیاں نو مشرکین مکہ نے بھیجا بھی جا کے دیکھا کتنا بڑا لشکر آیا ہے جدوں آ کے دیکھا نا ابو سفیان نے تے حضرت عباس میرے نبی دا چچا جڑا پہرا دے رہا سی آپ نے جدوں دیکھا ابو سفیان نو تے پہچان لیا آپ نے فرمایا ابو سفیان نو کہ ہون حضور بہت بڑا لشکر لے کے آ رہے ہیں تو بچ نہیں سکتا تیری ایک کو بچن دا طریقہ ہے کہ تو حضور دا کلمہ پڑھ کے غلام انہیں آکھا ٹھیک ہے آپ نے سواری تے بھایا حضور کی بارگاہ چ لے کے آئے جب لے کے آئے نا تے حضرت عمر نے دیکھیا فرمایا کہ وہ آ گئے جڑا اللہ رسول دا دشمن ہے لہذا ایک آپ ہی آ گئے ایک بچ کے نہیں جانا چاہیے آپ کی تلوار لے کے پیچھے پیچھے آ گئے جب حضور کی بارگاہ پہنچے نا تے حضرت عباس حضور دے چچا نے ابو سفیان کو پناہ دے دیتی سی تے جنوں پناہ دے دیتی جائے پھر انہوں تکلیف نہیں دیتی جاتی میرے نبی نے فرمایا کہ صبح میری بارگاہ چ لے کے آنا جب صبح آیا نا تو حضور دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا تے اس ویلے میرے نبی نے فرمایا حضرت عباس نو کہ انہوں اونچی جگہ تے کھڑا کرو تاکہ میرا جب اتنی لشکر میرے غلام گزرن گے میرے غلاماں نو دیکھے گا میرے غلاماں دی ٹور دیکھے جدوں ابو سفیان کھڑے قبیلے دا قبیلہ گزر رہے اس ویلے حیران ہو گیا حضرت عباس کو فرماندے کیا نبی نہیں آئے تو اس ویلے حضرت عباس نے فرمایا آخر دے وچ آون گے جدوں میرا نبی یمنی چادر دا امامہ پایا میرے نبی نے اور حسن دا پینکر
10वां ऊंटनी ते सवार होके मेरा नबी आया ना, उस वेले हजरत अब्बास ने फरमाया हादा रसूलुल्लाह, अबू सुफियान अल्लाह का रसूल आ गया, अल्लाह का रसूल आ गया। नाल अबू बकर भी नाल, एक गुलाम खब्बी साइड ते दूसरा गुलाम सज्जी साइड। मेरे दोस्त जदों मेरे पाक नबी आए ना, उस वेले मेरे नबी ने हजरत उम्मे हानी, मेरे नबी की चचा लाल बहन मौला अली की सगी बहन आपके घर आए। एक उम्मे हानी होए जिदे घर मेरा नबी आराम फरमा रहा सी, अल्लाह ने फरमाया जिब्रील जी मौला मेरे यार नूं लै आके मेरा दीदार कर दो। शहर ते मिराज ते बुलाया गया, मेरा नबी उस घर गया, जाके मेरे नबी ने गुस्ल फरमाया, अपनी बहन को फरमाया बहन मैनू भुख लगी है, कोई खान वास्ते चीज़ है? उस वेले अर्ज करदियां ने हुजूर होर कोई चीज़ नहीं, सुक्की रोटी के टुकड़े ने। मेरे नबी ने फरमाया कोई लै। जो सुक्की रोटी के टुकड़े आए मेरे नबी ने देखा तो इतने सख्त सन, मेरे नबी ने पानी मंगवा के वो सुक्की रोटी के टुकड़े पानी दे विच भिगो दिते। जो वो गिले हो गए मेरे नबी ने फरमाया सालन है? अर्ज करके ने हुजूर सालन कोई नहीं, नमक है। नमक आ गया, मेरे नबी ने फरमाया देखो कोई सिरका होवे। सिरका देखा तो मेरे नबी ने वो सिरके दे नाल रोटी खा ली। मेरे नबी ने आज ही बोलो तो सही। मेरे दोस्त होवे नबियां दा सरदार जिदे सदके अल्लाह ने कायनात बनाई, जिदे सदके अज साडे घरां विच 3-3 टाइम का खाना सानू मिल रहे। उस नबी दी आजी दे ओने कहती आजी दे नाल सादगी दे नाल जिंदगी गुजारी, ताकि कोई मेरा गरीब गुलाम परेशान ना हो। उस तो बाद मेरा नबी खाना काबा दे अंदर आए। जो खाना काबा दे विच आए ना, ते खाना काबा दियां चाबियां चुकन वाला उस्मान, मेरे नबी ने एक दिन इन्हें दावत दी कि तू मेरा कलमा पढ़ ले। इन्हें आखा नहीं मैं नहीं पढ़ सकता, तू अपने प्यो दादे वाले दीन को छोड़ दे, तू नवा दीन लैके दौड़ गई। मेरे नबी ने एक दिन हिजरत तो पहले दी गल इससे उस्मान को फरमाया उस्मान तेरे को खाने काबे दी चाबियां ने, एक दफा चाबी दे दे ताकि मैं अंदर बैठ के रब दी इबादत कर लूं। इन्हें आखा सारे कर सकते हैं सिर्फ तू नहीं कर सकता। मेरे नबी ने उस वेले अखा चांसू आ गए। हुजूर ने फरमाया उस्मान एक गल मेरी याद रख लवी, एक ऐसा वक्त भी आवन वाला है कि खाने काबे दी चाबियां मेरे को आ जावनगियां, जिन्नू चाहांगा ओनू अता फरमा देगा। आखिर मेरी जिंदगी में ऐसा नहीं हो सकता। मेरे नबी ने फरमाया तू ही होएगा, तेरी बरादरी कौम सारी होएगी, लेकिन ये मंजर तू अपनी अखां दे नाल देखेगा। फिर जदों फतह मक्का दा दिन आया, सन 8 हिजरी आई, मेरे नबी ने फरमाया अज बुलाओ उससे उस्मान नु। आया ते इसका चेहरा परेशान। मेरे नबी ने फरमाया माली अराक मुतगय्यर लौन, तेरे चेहरे दी रंगत क्यों तब्दील हो गई? अर्ज करता है मैनू डर लग रहा कि अज पता नहीं मैनू केड़ी सजा दी जाएगी, क्योंकि मैं फला मौके पर तुम्हारी नाफरमानी की थी। मेरे नबी ने फरमाया तेरे को जुमला याद है? अर्ज करता है याद है। मेरे नबी ने फरमाया कलमा तू पढ़ ले, माफी मैं दे दिया। उन्हें कलमा पढ़ लिया। मेरे नबी ने फरमाया खुजूहु खालिदतन तालिदतन ला यंफउहा इल्ला मिनकुम जालिम। मेरे नबी ने फरमाया अपना हाथ अगे कर। मेरे नबी ने वही चाबियां उस्मान के हाथ से रख दित्तियां, फरमाया अज मैं तेनू दे के जा रहा, तू मर जाएगा तेरी औलाद को, वो मर जाएंगे उन्हां दी औलाद को, क़यामत तक तेरी नस्ल दे विच रह जावणगियां। वो जालिम ही होएगा जेड़ा तेरी औलाद को चाबियां खोएगा। मेरे दोस्त मेरे नबी दे लबां चों ये लफ्ज निकले कि तेरी नस्ल दे विच रहणगियां। अज तक हुकूमतां ते तब्दील हो सकदियां ने, वो चाबियां उस्मान दी नस्ल दे विच ही रह गईयां, कि मेरे नबी ने लबा चो निकल चुके सी। जदों मेरे नबी ने इतना प्यार उस्मान दे नाल कीता होएगा, उस्मान ने इते आख्या होएगा कि अल्लाह मेरे आका का हौसला गालियां सुन के भी मुस्कुरा दे रहे, जावा कुर्बान नहीं चाहते
دوست موضوع بڑا طویل ہے لیکن میں کمپلیٹ کر رہا کہ جدو میرے نبی خانہ کعبہ داخل ہوئے میرے نبی نے رب دی حمد و ثنا بیان کی تھی اتنے 360 بت نصب کیتے ہوئے سن میرے نبی نے چھڑی ہاتھ میں چلائی لے کے جس بت کی طرف اشارہ کیتا فرمایا جاء الحق و زاہق الباطل پڑھتے جاندے نے بت تھلے گر پہ ٹوٹدا جاندا ہے بولو تے صحیح کچھ بت سن جڑے اتنے نصب کیتے سن میرے نبی نے فرمایا علی جی آقا فرمایا میرے کندھیاں تے بیٹھ جاؤ کندھیاں تے بیٹھے فرمایا بت اتار دیو بت اتار دیتے میرے نبی نے فرمایا علی کتھوں تک پہنچ گئے فرمایا اللہ نے ساتھ اکھاں تو سارے پردے ہٹا دیتے نے اگر فرماؤ تے میرا ہاتھ عرش دے نال لگ جائے گا یہ علی دی شان میرے دوست ایتھے یہ سوال پیدا ہوندا ہے میرے نبی نے علی نو آکھیا کہ تم بت اتار خود کیوں نہیں اتار اس واسطے کہ اللہ کا قرآن فرماتا ہے بت بھی تے پوجا کرنے والے بھی یہ جہنم دا ایندھن بنن گے اگر انہاں نو بتاں نو میرے نبی دا ہاتھ لگ جاندا نا تے جہنم دی اگ نے انہاں تے اثر نہیں سی کرنا بولو تے صحیح اثر نہیں سی کرنا کیونکہ میرے نبی ایک دن اپنی بیٹی دے گھر گئے گرمیاں دا موسم ہے حضرت بی بی فاطمہ اس ویلے تندور دے وچ نا روٹیاں لا رہی ہیں تے میرے نبی نے بیٹی دی حالت دیکھی فرمایا بیٹی رک جاؤ میں روٹیاں لا دینا میرے نبی نے شفقت کے ساتھ خود روٹیاں لائیاں حضرت بی بی فاطمہ نے جدو آ کے دیکھیا نا تے او روٹیاں پک گئیاں سن جنہاں نو فاطمہ دا ہاتھ لگیا تے جنہاں نو میرے نبی دا ہاتھ لگیا انہاں تے اپنے اثر ہی نہیں کیتی آ کے بیٹی نے فرمایا حضور او پک گئیاں تے جنہاں نو میں لایا جنہاں نو تواڈے ہاتھ لگے انہاں نو اپنے اثر ہی نہیں کیتا فرمایا اے تے دنیا دی اگ تے دوزخ دی اگ بھی اثر نہیں کر سکتی اس واسطے میرے نبی نے علی نو فرمایا تسی اتارو میرے دوست جدوں بتاں دا بھی کام ہو گیا میرے نبی نے فرمایا جان حق و زاہق الباطل کہ حق آ گیا تے باطل مٹ گیا تے باطل ہے بھی ویسے مٹن والا اس ویلے میرے نبی نے اپنے غلام حضرت بلال حبشی نے فرمایا جتھے آپ نو ماراں دتیاں گئیاں سن تکلیفاں دتیاں گا فرمایا بلال اج ذرا کعبے دی چھت تے چڑھ کے اذان سنا دے تیرے سونیا میں جتھے اذاناں پڑھیاں سی کعبے وال منہ کیتا اج میں کعبے دی چھت تے چڑھ گیا اج اپنا چہرہ کدھر کر میرے نبی نے فرمایا بلال اج ذرا تو کعبے وال منہ کر لے اج میرے وال منہ کر کے اذان سنا دے اعلی حضرت فرماتے ہیں حاجیو آؤ شہر شاہ کا روزہ میرے نبی کے سارے دشمن بھی موجود سن جنہاں نے میرے نبی نو جلا وطن کیتا جنہاں نے میرے نبی نو تکلیفاں دیتی جنہاں نے ساحر آکھیا کذاب آکھیا مجنون آکھیا جنہاں نے شعبے ابی طالب دے 3 سال میرے نبی نو قید کیتا جتھے میرے نبی نے بیٹیاں نو درختاں دے پتے توڑ کے کھوائے روٹی نہیں ملی 3 سال میرے نبی نو قید برداشت کی تو سارے دشمن موجود نے وہ بھی دشمن موجود ہے جس دن میرے سرکار سجدہ کرنے سے نماز ایک ظالم نے اپنا پیر میرے نبی دے سر انور تے رکھ کے تے انہوں مسلنا شروع کر دیتا وہ دشمن بھی موجود ہے میرے نبی نے فرمایا اج دسو میں تہاڈے نال کی سلوک کراں گا انہوں نے آکھیا حضور تسی کریم ہو تہاڈا باپ بھی کریم ہے اللہ نے تانوں اختیار بھی عطا فرمایا تسی جو چاہو وہی کر سکتے ہو لیکن اسی تے سمجھ رہے ہیں کہ تسی کریم ہو میرے نبی نے فرمایا جاؤ اج میں تواڈے واسطے وہی جملہ بول رہا جڑا میرے بھائی یوسف علیہ السلام نے اپنے بھائیاں نو بولیا سی جاؤ جے میں یوسف نے بھائیاں نو معاف کیتا سی میں بھی تانوں اللہ واسطے معاف کر چھوڑا لے کے جاؤ کوئی ہو جیا جڑا پتھر مارن والیاں نو میرے دوست دعاواں دے کے معاف فرما دے معاف کرن دا
नतीजा की निकलिया कि जेड़े काफर सन ना जदों उन्होंने ये माफी देखी उन्होंने मेरे नबी का कलमा पढ़िया तो गुलाम बन गए। आखिर दिन सुन लो कि जदों माफ कर दिता कुछ ऐसे लोग सन जिन्हों ने ऐसे काम किए मेरे नबी ने हुक्म फरमाया जिथे मिल जावन उत्थे ही उन्होंने कत्ल कर दिया। उन्होंने दे विचों एक दा नाम इकरमा भी ते एक दा नाम बख्शी भी और होर भी सन। इन्हां दोवां दी गल सुनो ते गुफ्तगू मुका दियां। इकरमा ओए अबू जहल दा बेटा है, इहदी बीवी ने मेरे नबी दा कलमा पढ़िया ते गुलाम बन गई। इकरमा नूं जदों पता लग्या सरकार ने ऐलान किया कि जिथे मेरे कत्ल कर दिया जे यमन चला गया। जदों यमन गया बीबी ने आके कीता हुजूर मैं कलमा पढ़िया मेरे खामद नूं पनाह दे दे। मेरे नबी ने फरमाया मैं पनाह दे रहा हूं कोई कत्ल नहीं करेगा ले शर्त मेरा कलमा पढ़ लो। जदों बीवी लैके आई ना ओदे दिल क्योंकि काफर दा बेटा सी खुद काफर सी नबी दा दुश्मन सी जदों करीब आया ना उन्हें सोचा मैं कलमा नहीं पढ़ना। बीबी नूं छुड़ा के निकल गया कि मैं किसी कुएं दे विच जाके छलांग ला के वैसे ही मर जाना। जदों ये गल कीती ना ते बीबी जल्दी नाल हुजूर दी बारगाह च आई। हुजूर वो ते कुएं दे विच छलांग ला के खुद मरना चाहता है। मेरे नबी अपना कहमत बन के बैठे हुए लुंगी पाई हुई सी और मेरे नबी ने एक चादर लाई सी। सरकार जल्दी दे नाल उठे और मैं किथे गया पर मैं हुजूर फलां साइड ते गया। मेरे नबी जल्दी नाल जदों गए ना मेरे नबी दी चादर मुबारक जमीन ते तशरीफ ले आई। जमीन ते आ गई जल्दी दी वजह मेरे सरकार ने चादर की फिक्र नहीं की कि जो काफर खुदकुशी करके ना मर जाए। मेरे नबी जल्दी नाल गए कुएं दे विच छलांग ला रहा सी। मेरे नबी ने अपने हाथों नूं जाके ओदी गल्लां करा दित्ता। मेरे सरकार दे हाथ नरम बड़े ठंडे बड़े सन। हुजूर दे हाथों चों मुश्क दी खुशबू आंदी सी पर आंदी मोमन नूं सी काफर नूं नहीं सी आंदी। ओनू खुशबू ते ना आई काफर सी लेकिन ओने जदों मलाइम और ठंडक महसूस की ना उस वेले कहंदे कि मैं ते मरना चाहना तुसी मैनू बचा रहे हो। ते मेरे नबी ने फरमाया तू नफरतां फैला रहे मैं मुहब्बतां तकसीम कर रहा। अज असीं सोचते हैं साडा दुश्मन कल मरदा अज मरदा। मेरे दोस्त मेरा नबी जेड़ा दुआवां करदे मेरे नबी ने फरमाया मैं चाहना तू जन्नत दे विच चला जाए दोज़ख तो बच जाए। एक गल की ओदे दिल च ख्याल आया मेरे नबी दा कलमा पढ़ के गुलाम पड़ गया। अर्ज करदा हुजूर पहले मैनू तुहाडे नाल नफरत सब तो ज्यादा सी हुण मुहब्बत अपनी जान तो भी तुहाडे नाल वध के करदा पिया। दूसरा बख्शी सी जिन्हें मेरे नबी दे चचा हजरत मेरे हमजा दा शहीद कीता और उन्हां दा कलेजा चबा लिया और तकलीफां दित्तियां कान कटे नक कटिया। मेरे नबी इतना रोए अपने चचा दी लाश नूं देख के। वो जदों बख्शी सामने आया ना अर्ज करदा हुजूर मैनू माफ कर दिओ और उसे हुक्म फरमाया कि जिथे मेरे कत्ल कर दिया जाए ये हुक्म भी खत्म कर दो माफी मिल जाएगी कत्ल तो बच जाऊंगा। मेरे नबी ने फरमाया माफ कर देना लेकिन तू कलमा पढ़ ले। कहना जी कलमा मैं नहीं पढ़ना सिर्फ माफ कर दे। मेरे नबी ने फरमाया कलमा क्यों नहीं पढ़ना। उन्हें आखे इस वास्ते कलमा नहीं पढ़ना कि मैं तुहाडे चचा नूं शहीद कीता है जेड़ा शहीदां दा सरदार है सैयद शुहदा नूं शहीद कीता है इतने अजीम इंसान नूं शहीद कीता है। रब ने मैनू माफ ते करना कोई नहीं जाना ते मैं जहन्नम दे विच ही है ते फिर मैनू कलमा पढ़न दा फायदा कोई नहीं। लिहाजा सिर्फ अज तुसीं माफ कर दो ताकि कत्ल तो बच जावां। मेरे नबी ने फरमाया यार तू कलमा पढ़ ले मैं जन्नत दे विच ले जावां। तू कलमा पढ़ ले रब नूं मैं मना लवां। उन्हें आखे जी अगर रब ना मन्निया ते फिर मेरे नबी ने फरमाया तू कलमा ते पढ़ रब मन जाएगा। उन्हें आखे नहीं ये दसो अगर ना मन्निया ते फिर मेरे नबी ने ऐसी गल की थी। मेरे नबी ने फरमाया अगर रब ना मन्निया ते मैं एक सजदा अपनी पूरी उम्मत वास्ते करांगा। अगर रब ना मन्निया ते एक सजदा तेरे कल्ले वास्ते करांगा। अगर फिर भी रब ना मन्निया ते मैं उदों तक जन्नत दे विच नहीं जावांगा जदों तक तेनू नाल नहीं ले जावांगा। मेरे दोस्त मेरा नबी दुश्मना दे नाल भी इतना प्यार करदा होवे ते फिर जरा सोचो गुलामां दे कितना करम होएगा। मेरे आला हज़रत फरमाते ने प्यार अफ़ज़ाश बातें है तुम्हारी बात क्या है तुम्हारी बात
نبی دشمنوں کتنا کریم ہوئے وہ غلامہ دے کتنا کرم فرمائے گا اللہ کریم دی پاک بارگاہ میں دعا مالک بھائی کو حاضری قبول فرمائے آمین واخر دعوانا الحمدللہ رب العالمین